الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين صدق الله العظيم صدق رسول النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين بسط ذوق و محبت سلام مسلمانوں، دوستوں، احبابوں، میں ایک معروف حصہ قرآن کریم دا اور بڑی عرفہ عبارت تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اسی اس نو کئی مرتبہ سنیا، کئی مرتبہ پڑھیا، دیکھیا، باہر نو ترجمہ اس دا تواڈے سامنے پیش ہے۔ خط المقدور اپنے ذہن اور اپنے قلب دی حسب توفیق اللہ تبارک و تعالی قرآن حکیم دی اس عبارت کے صدقے ساری دنیا و آخرت بہتر فرما رہا۔ ایک متنازع فی مسئلہ اج دے عہد دے وچ، اج دے دور دے وچ مسلماناں وچ پایا گیا، جڑا کہ نہیں ہونا چاہیے، مگر کی ہونا چاہیے کی نہیں ہونا چاہیے یہ سارے بس کا نہیں۔ جو ہوتا ہے یہ جو ہونا چاہیے ہے، یہ جو کچھ کرتا ہے وہ جانے، اس کی دنیا جانے۔ بہرحال الحمدللہ الحمدللہ ثم الحمدللہ سانو جو کچھ اس نے سمجھایا یا جو کچھ سارے دلوں دے وچ رکھیا، اسی اس تو بڑے مطمئن ہیں، بڑے سرشار ہیں، اور ایک خاص اس کا احسان ہے۔ میرے عزیزو، قد جاءکم من اللہ نور، بڑی معروف آیا کریمہ، فرمایا خدا بزرگ و برتر نے، ذرا گواہ تھوڑی کرے، قد جاءکم من اللہ نور، البتہ تحقیق آیا تمہارے پاس نور، و کتاب مبین، اور بولتی ہوئی کتاب، کتاب گویا، یہ اس کا ترجمہ ہے۔ رسول خدا صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری دی نسبت نال منسوب ہے یہ آیا کریمہ۔ باری تعالیٰ نے تواڈے پیغمبر نو پورا قرآن ویکھ جاؤ، پورا قرآن، موسیٰ، عیسیٰ، داؤد، سلیمان، ابراہیم، اسماعیل، اسحاق، یعقوب، یوسف، تمام نبی اللہ دے رسول
تے بھی انہاں پیغمبران اولو العزم دا تذکرہ قرآن مقدسہ دے وچ باری تعالیٰ فرماندے نہ لے کے بیان فرما. شعیب نو بھیجیا اس دی قوم والے، لوط نو بھیجیا اس دی قوم والے، نوح نو بھیجیا اس دی قوم والے. اگر تسی توجہ کرو تے غور کرو تو اس جگہ تے سانو یہ احساس ہوتا ہے کہ خدائے قدوس نے نہ اتنے قوم دا تذکرہ فرمایا تے نہ نبی دے اسم گرامی دا ذکر. اس قدر براہ راست گفتگو فرمائی اللہ نے اور اس قدر بے نقاب جلوہ دکھایا اپنے پیغمبر دا کہ اجے بھی اگر اسی اس دے جلوے تو فیض یاب ہون تو رہ جائیے تے پھر ساری قسمت رہا. اتنی مختصر عبارت، اتنی اریاں عبارت، اتنی عیاں عبارت اور اتنا کھلا معنی اور مفہوم جو سانو اس آیہ مبارکہ سے ملتا ہے کسی جگہ تے نہیں. تسی میرے نال اتفاق کرو گے کہ اللہ نے قوم دا ذکر بھی نہیں کیتا تے نبی دے نا دا یا نبی بھی نہیں آکھیا یا رسول بھی نہیں. صاف فرمایا قد جاکم، ساڈے نال خطاب فرمایا مسلماناں نال، اے لوگو تواڈے ولے. ورنہ جڑے لوگ قرآن نو بڑا بنظر غیر پڑھ دین انہاں نو پتہ ہے کہ ہر مقام تے نبی اور نبی دی قوم دا ذکر فرمایا. اتنے نبی اور نبی دی قوم دا تذکرہ نہیں کیتا بلکہ جویں آمنے سامنے بہ کے بندہ گل کردا ساڈے نال خطاب فرمایا. اے اس نبی دے صدقے ساڈے نال خطاب ہو رہے ہیں. تم تے تو کر کے تم اور تو دا خطاب سمجھتے ہو انہوں کیتا جاندہ ہے جس دے نال بڑا ہی قریبی رشتہ تے بڑی بے تکلفی ہو گئے. ایک تم اور تو ساڈی جی حالت کہ جیڑا آپ تو وڈے نو بھی تو کر کے بولنا اے ساڈی چنگیائی نہیں، اے ساڈی پھوڑ پنا ہے، اے ساڈی جی حالت ہے. شیخ نو استاد نو بھی تو کر کے بولنا اے تو ساڈی جہالت دا اظہار. جہالت دے برعکس جتھے علم دی روشنی ہے اتھے اس کا معنی یہ نکلتا ہے کہ تم اور تو بڑے ہی قریبی رشتے اور بے تکلفی دے مقام پہ استعمال کیتا جاتا ہے. اللہ نے بڑی عنایت فرمائی تے سانو صاف لفظاں فرمایا سامنے بہ کے کہ قد جاکم من اللہ نور، میں تواڈے لے نور بھیجا، میں تواڈے ولے نور بھیجیا. مسلمانوں پتہ نہیں لڑن والے کیوں لڑتے ہیں، جھگڑن والے کیوں جھگڑتے ہیں، کیوں سر کھپائندے ہیں تے کیوں سر کھاندے ہیں، ساڈی سمجھ چ نہیں آئی یہ گل. سارے قرآن حکیم مطلب دی گل سنو بڑے غور نال تے یاد رکھیا. سارے قرآن مقدس دے وچ رب نے اپنی زبان نال اس محمد نو بشر نہیں فرمایا. اے قرآن تواڈے سامنے ویکھ، سانو اس بشر نال ویر نہیں، ساڈے واسطے تو بشر بڑا کرم ہے. اس دا بشر ہونا تو ساڈی بڑی عزت افزائی ہے. مگر جہاں تک اس دی حقیقت دا پہلو کھولن دا ارادہ میں رکھنا اور تواڈے تک پہنچاون دا، اس دے مطابق میرے دوستو پوری کتاب عظیم دے وچ اللہ نے حضور نو بشر دا نام نہیں، جتھے بھی بشر دا نام آیا ہے حضور نے فرمایا، حضور نے فرمایا میں بشر. کس نے فرمایا؟ خود حضور. رب نے نہیں فرمایا کہ اے بشر ہیں، اے بندہ نے، اے تواڈے جیسا نے، نہ، بلکہ تمام قوماں جنہاں تے عذاب آیا ہکے گلوں آیا وہ ساریاں قوماں یہ گل کر دیاں سن اپنے نبی دے متعلق. تواڈا قرآن گواہ ہے ابشر یہدوننا. تمام اقوام جنہاں تے عذاب الہی آیا، جنہاں نو اللہ نے ملیا میٹ تے تہس نہس تے نیست و نابود فرما دیتا، انہاں دا قصور، انہاں دا جرم، انہاں دی خطا
کی سی اے آندے ہیں گل بشر یہدون جدا نبی انہوں تبلیغ فرمائندہ ہا تو ابوے جواب جاندے ہیں کیا ہے بشر سانو ہدایت کرے گا سمجھتے ہیں تو عذاب الہی دے مستحق بن جاندے جدا او نبی نو بولو پورا قرآن پہ نظر نہیں آتا انہوں نے جڑے اج بھی بشر آندے ہیں بڑی کثرت نال ایسے لوگ موجود ہیں قرآن روز پڑھتے ہیں مگر اے لفظ نظر نہیں آتا ایک قسمت کی گل بس حالانکہ اس صاف لفظاں دے وچ قرآن اعلان فرما دیتا کہ جس نے اپنے نبی نو بشر آکھیا کیڑے نبیاں نو جنہاں نبیوں نو اللہ نے نور نہیں فرمایا جہاں تک نور ہونا تعلق ہے میں بھی نور ہوں تسی بھی نور یہ الگ مسئلہ مگر انہاں نبیاں نو نور نہیں فرمایا فرمایا ابراہیم نو اس دی قوم نے بھیجا اسماعیل دا اے کم ہویا یوسف نے اے کیتا یعقوب نے اے کیتا موسیٰ نو بنی اسرائیل والے بھیجیا عیسیٰ نو اس دی قوم والے بھیجیا یہ ساری یہ گلاں مگر جنہ دے نا لے لے کے پکارے ذات قدوس نے انہاں نو بھی جس نے ابشر یہدون نا لفظ آکھیا جس نے انہاں نبیوں نو بھی بشر دا اطلاق کیتا وہ قوماں قابل عذاب خدا بندی ہویاں یا نہیں ساڈے لئے ڈائریکٹ اپروچ براہ راست خطاب سامنے تے ظاہر کر کے تے اللہ بے نقاب تے اڑیاں ہو کے پہ فرمائندہ نے قد جاکم من اللہ نور میں تہاڈی جھولی چ نور پایا فرما سکتا ہا کہ میں تہاڈے لئے محمد بھیجیا لیکن ایک خصوصی نسبت جڑی بیان فرمائی ساڈے نال نور دی توجہ طلب یہ جگہ ہے کہ اتنے نور دی نسبت کس نال ہوندی پئی ہے بولو بولو سمجھو ایویں نہیں بانا ساڈے نال نسبت ہو رہی ہے نور دی قد جاکم من اللہ نور تواڈے والے نور آیا تے تسی ایڈے جاہل ہو کہ نور دی نسبت ہو کے ہی تسی نور نہیں بنے نور دی نسبت کر کے ہی تسی نور نہیں بن سکے ویکھنا تو الگ چیز ہے اس تو تانوں ہی نور فرمایا انا من نور اللہ اگو نور بولدا پیا انا من نور اللہ و کلو خلق بھی تے کلو شے بھی من نوری میں اللہ دے نور چوں آ تے تسی سارے میرے نور چوں تے لگوٹے کس کے اج اسی آنے تو ہی نور نہیں ہو تو سانو کی نور بنے تے یہ گل ہے اسا لنگوٹے کس لے مسلمانہ اسا آستینہ چڑھا لیا مسلمانہ نے اسا اپنی زبان تان نو دراز کر دیتا اسا اپنی گستاخ زبان نو آزاد تے آوارہ چھڑ کے اس نور نو آکھیا جڑا سانو ہی نور پہ بنے دا تو آپ ہی نور نہیں سانو کی جڑا سانو ہی نور ہائے سبحان اللہ اس نے سانو ہی نور فرمایا پیارے نبی دیاں پیاریاں گلاں سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ آپ سے بڑے قریبی صحابی سن اور انصار سن مدینہ مکرمہ دے رہن والے قسمت دی گل پہ کرتا ایویں گل یاد آ گئی مضمون میرا وہ چلتا رسول خدا صلی اللہ علیہ وسلم پہلے پہلے تشریف لے گئے سعد بن عبادہ دے کافی خاندان آپ دے نال سی کچھ لوگ ایسے بھی ہیں جڑے اسے خاندان دے حضور دی مخالفت کرتے ہیں آپ ایک دن ایک گلی چ گزرے تو سعد بن عبادہ دا ایک رشتہ دار ایک صحابی دا سکا ایک جگہ تے چند لوگوں کو اکٹھا کر کے باز پہ کرتا ہے بھی غلط نے نبی نہیں نے پیغمبر نہیں نے دکان اے مدینے دا واقعہ ہے مکہ دا نہیں تقریر کر رہا بیان کر رہا ہے کہ رسول خدا صلی اللہ علیہ وسلم دا معجزہ اتنا بین اور ظاہر سی کہ آپ جتھوں گزرتے ہیں خوشبوؤں اور مہکاں پھیلتے ہیں ایک تو آپ کے پسینے دے معطر ہونا اور خوشبودار ہونا تمام روایات جایا اور دوسرا حضور دا عطر دا دل دادا ہونا آپ خود اتنے خوشبو دے دل دادا سن کہ آپ دن دے وچ کئی واری عطر لیندے ہیں اور آپ نے یہ بھی فرمایا ایک حدیث یہ بھی آئی کہ اگر مینوں یہ ڈر نہ ہوتا کہ میری امت تے فرض ہو جائے گا
تو میں حکم کر دے کہ سارے عطر لایا کرو. اتنا پسند ہے آپ اس کی اپنی خوشبو وکھرے, اپنی خوشبو نو چھڑ دیو وہ وکھری جیڑی اتنے لگی ہوئی ہوندی ہے وہ کس نو نہیں ہوندی, جتوں لگ جائے ہم نہیں چاہیے. مگر سعد بن عبادہ رضی اللہ عنہ دا او رشتہ دار عزیز جڑا تقریر پہ کردا آپ دے خلاف, آپ نے دوروں ویکھیا تو اس نے ہور کچھ نہ کیتا, این رومال کڈیا جیب جو نک لو. کسی آخیا مقرر نو مولوی جی واحد صاحب کی ہو گیا, آخر لگا او محمد گزرے تو ان کی بو آئی. العیاذ باللہ. اس نے آخیا میرے بو آئی ہے. آپ قریب آئے, آپ فرمایا اے میاں اگر تینوں بو آئی ہے تو مجھے معاف کری, میں تینوں تکلیف نہیں دینا چاہتا. آپ اس سے پہلے واپس ہٹ گئے, پہلے واپس ہٹ کے تو سعد نو بلایا, فرمایا سعد آج تیری قوم دے ایک بندے میرے متعلق ہے گئے, بڑے سادہ پیارے بولے لفظ آئے. سعد دیاں تو چیخاں نکل گئی, رو رو گیا کہ فدا کا امی بابی یا رسول اللہ, میں بھی قربان, میرے ماں باپ بھی قربان, میں نے بڑی شرمندگی ہے کہ میرے خاندان دے آدمی نے تواڈے متعلق اے گل کی. ایک قصہ طویل ہا. آپ نے اٹھیا, آپ نے عرض کیتا کہ حضور اگر حکم ہوئے تو میں جا کے اس شخص کی گردن اڑا دیواں. فرمایا میرا نام محمد ہے تو میرا نام رحمت ہے تو میرا نام نور ہے, میں یہ نہیں چاہتا کہ میری وجہ تو کسی نے تکلیف. ساتھ میرا مطلب ہرگز یہ نہیں ہے. میرے دوستو یہ گل ہے مقدر تے قسمت. اے لفظ لکھے پے نہیں تے آپ تا اکثریت ساڈی تے ان پڑھ ہوندی ہے نا, جڑے زیادہ پڑھے انہاں نوں نظر نہیں ہے. حالانکہ اس کا کرم اور احسان وافر اتنا وسیع و بے پایا کہ اس نے فرمایا انا من نور اللہ و کل خلق من نوری, اے مخلوق میں اللہ دے نور چوں تو تسی میرے نور چوں. آؤ میرے دوستو اللہ دی آیا مبارکہ کی طرف توجہ کریے, اس دا مطلب و مفہوم سمجھ کے دل وچ بٹھائیے. اللہ نے فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین, نور بھیجیا اور کتاب بھیجی. کیڑی کتاب؟ کتاب گویا, بیان کرنے والی, بولنے والی, سنی جانے والی. تو میرے دوستو نور بھی آپ ہیں, کتاب بھی آپ. جو آپ نے فرمایا وہ کلام اللہ ہویا. اس واسطے اللہ نے کتاب دی نسبت خاصہ بھی حضور دے وجود مسعود نال فرما. ہن یہ معلوم ہویا سانوں کہ حضور نو رب نے بشر نہیں فرمایا, حضور نو اللہ نے بشر نہیں فرمایا. آپ نے بشر کیوں فرمایا؟ اس واسطے کہ اگر میری بلندی یہ ویکھن, اگر میری اصل حیثیت ویکھن, اگر مینو عرشی سمجھ لویں نے, مینو یہ نورانی مخلوق سمجھ لویں تے او نہ ہوئے مبادہ یہ مینو ناجنس سمجھ کے تے میرے کو فرار ہو جائے. اس نے اپنے آپ نو ساڈی جنس وچ ڈھالیا ساڈی واسطے, تاکہ اسی انہوں اپنی جنس سمجھ کے پیار کریے. روز ہی یہ گلاں ہوندیاں نہیں, یہ کرنی ہے. چنانچہ اس نے سانو بشریت دا دھوکھا دیتا. کیڑا دھوکھا؟ جڑے جٹ مچھی نہیں دیندے, دیندے کہ نہیں, تے این گھوڑا یا کئی چیز نس جاوے تینوں بلاون واسطے این جھولی چ پا لیندے, ایویں خالی جھولی کر لیندے نا, خالی جھولی تے این کرنا, وہ سمجھنا وچ کئی شے ہے. جے جیدا اس نیڑے آونا اس نوں قابو کردا ہے. اس وکھائی بشریت میں میرے نیڑے اس نے تے میں قابو کر کے اساں تے نور بنا دوں. بشریت دا فریب ہے بشر واسطے, بشریت فریب بن گئی بشر واسطے, مگر اے فریب ایک حقیقت ہے, اے جھوٹ نہیں. العیاذ باللہ حضور دے نال اے لفظ منسوب کرنا کہ فریب یا جھوٹ قطعاً نہیں.
میں اج تواڈے سامنے حضور دے بالکل بچپن دیاں کچھ گلاں پیش کرساں کہ آپ دا بچپن بھی ہر بشر تو الگ ہے، آپ دی جوانی بھی ہر بشر تو الگ ہے۔ گویا کہ آپ دا بچپن بھی بے مثل سی، آپ دی جوانی بھی بے مثال سی، آپ دی عمر پختہ بھی بے مثال سی، بلکہ آپ دی زندگی دا ایک ایک لمحہ ایک ایک ساتھ بے مثال۔ گل یہ ہے اصل دے وچ کہ جی آدمی نہ بندا، قرآن فرمائندا میں اگر تواڈے لئے فرشتہ بن کے بھیج دیندا، رسول فرشتہ بھیج دیندا، تسی بندے تے ہو فرشتہ، ایک تو تواڈی ازل دی دشمنی کہ تواڈی تخلیق تو پہلے فرشتے نو تواڈے خلاف قد، فرشتہ پہلے ہی آندا کہ انسان نو نہ بنا، ایک تو او پرانی دشمنی، دوسرا تواڈی ناجنسی تے جنسیت جیڑی ہے وہی ایسی چیز ہے جیڑی تانوں ایک دوسرے دے قریب لیا۔ فرمایا تسی چونکہ انسان آئے میں رسول جن نہ سو بھیج سکتا، جن تے انسان دی بھی دوستی نہیں ہو سکتی، لہذا میں انسان لے انسان بنا کے، بشرا لے بشر بنا کے، بندیاں لے بندہ بنا کے کی بن کے آیا۔ ایک بار درود پڑھ دو۔ بابا بلے شاہ یاد آ گیا، بابا جی فرماندے ڈھولا آدمی بنیا، ڈھولا آدمی بنیا، بن بندہ گیا نہیں، اگا انہوں توجہ کرے ہے آپ آہو آپ چیتا آپ مارن دھایا، ڈھولا آدمی بنیا، آپ صاحب آپ بردا، آپ صاحب آپ بردا، آپ ملک کایا، ڈھولا آدمی بنیا، ڈھولا ڈھولا آدمی بنیا۔ سوال پہ کردا حابیل قابیل آدم دے جائے، آدم کس دا جایا، ڈھولا آدمی بنیا۔ مندی نا طبیعت اس گل، حابیل قادیم آدم قابیل آدم دے پتر ہیں، حابیل قابیل آدم دے جائے، آدم کس دا جایا، ڈھولا آدمی بنیا، آیا قد جاکم ڈھولا آدمی بنیا، آیا ہو ڈھولا آدمی بنیا، ڈھولا ڈھولا آدمی بنیا، ڈھولا آدمی بنیا، آیا ڈھولا آدمی بنیا۔
قابل قبیلہ دم دے جائے آدم کس دا جایا ڈھولا آدمی پھر آتا راول جوگی بھوگی بن کے راول جوگی بھوگی بن کے سانگی سانگ بنایا غور کرنا راول جوگی بھوگی بن کے سانگی سانگ بنایا بازیگر کیا بازی کھیلی بازیگر کیا بازی کھیلی سانو پتلی وانگ نچایا راول جوگی بھوگی بن کے سانگی سانگ بنایا بازیگر کیا بازی کھیلی پتلی وانگ نچایا ڈھولایا دمی بن آیا یقین کرو ایمان رکھو اس بات پہ کہ وہ نور ہے ساڈی واسطے بشر بندا ہے میں کیوں بار بار آنا اے بخدا واللہ باللہ تاللہ ہے اللہ دی قسم ایک کوئی بیان دی چاشنی واسطے میں گل نہیں پیا کردا مزہ خالی لین واسطے گل نہیں پیا کردا جنہاں نے بشر آکھیا وہ مارے گئے جنہاں نے بشر آکھیا گواہی قرآن دیے وہ تباہ و برباد ہو گئے اسی کیوں تباہی مل لئیے جدو ساڑی جھولیے چامدہ خود آوے تے بھیجیا جاوے او سبحان اللہ اتنے بھیجن دے ہی تذکرہ کوئی اتنے دیکھو نا لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسول اتنے گل فرمائی اس واسطے کہ صفت دا تذکرہ رسول حضور دی صفت ہے رسالت حضور دی یاد رکھو صفت ہے مگر اتنے چونکہ تذکرہ ذاتی مقصود ہے چونکہ بیان ذات دا مقصود ہے لہذا بھیجن دا تذکرہ ہی نہیں فرمایا قد جاءکم اپنی مرضی نہ آیا کہ بھیجے قد جاءکم من اللہ نور اے ذات ہے اس دیاں باقی صفتاں ہیں اور یاد رکھو اس دی ذات ہی بے مثل اس دیاں صفتاں ہی بے مثل بولو اس دیاں صفتاں بھی بے مثل ذات تا ہے ہی بے مثل مگر اس ذات نال جو صفت لگی وہ بے مثل ہو گیا اس ہاتھ دے نال جیڑا جیڑا ہاتھ لگا وہ بھی بولو چاہ اے ابو بکر دا ہاتھ کتھوں بنسی دعا ثانی ابو بکر کتھوں آئے گا دوجا عمر کتھوں آئے گا بولو اور سانو دوئی عائشہ کتھوں لبسی جو اس دے نال لگیا تیرا شیخ دعا کتھوں آئے گا ایمانداری دی گل ہے کہ یہ سب نسبت ہے جس نو لگیا ایسا لگا کہ انہوں بھی بے مثال کر خدا اللہ دا شکر ہے باوجود اس دے کہ میں بہت بڑا گناہگار میں بڑا خطا کار مگر جدہ میں غور کرتا تو میری پوریاں امیداں میرے پورے سہارے میرے سارے آسرے میری ساریاں تمناواں جملہ آرزواں سمٹ کے ایک نقطہ بن جائے اور اس نقطے نو جدو غور کرتا باخدا وہ نقطہ ایک صورت ڈل جاتا
اور سورت نے جدو توجہ کرنا میری روح وہ سورت تحلیل ہو جاتی ہے تے جدو سورت غائب ہوندی تے ایک نام ابھردا ہے جس تے محمد لکھیا ہے، اس کے بغیر کچھ نہیں دنیا ہے، ساڈے کول کچھ نہیں، کوئی افسانوی رنگ دیون دی کوشش میں نہیں کر رہا، مگر الفاظ مطالب دے بیان کرن دا سہارا، اس واسطے ان لفظاں دا اتار چڑھاؤ بڑا ضروری ہے اپنے معنی اور مفہوم نو بیان کرن واسطے۔ آؤ میرے دوستو اپنے مختصر علم چوں اس پیارے رسول دی ایک جھلک تانوں دکھاؤں، ایک جھلک تو ویکھی نے نا، کیڑی؟ ڈھولا آدمی بنیا ڈھولا آدمی، آئے ہائے ہائے ہائے، ویکھو آپ ہی ویچن والا تے آپ ہی لین والا، یوسف نو کتھوں ٹوریا؟ توجہ تو کرو ان دے کم تا ویکھو، ایک روندا پیا پچھوں، سب کچھ جاندا بجھدا روندا پیا، کمال تا ہے نا۔ انہاں کہا ابا اسی کیوں نہ نال لے جائیے اس بھائی نو، فرمایا خیال کریا پتر سے بگاڑ بڑے ہوندے نے مت کھا جا، فرمایا کمال ہے، قرآن پہ بولدا، قرآن یہ کتاب مبین ہے، کتاب گویا، یہ پیغمبر دے لبے شیریں دی گفتار۔ فرمایا یار نہ لے جاؤ یہ بالے بگاڑ شگاڑ کھا جاسی۔ آخیا بیٹا ابا جی تجھے خیال ہی نہ کرو، اسی 8 بندے تے تکڑے بندے نہ ہم اس بات۔ فرمایا چنگا میں خیال کریا لے گئے، اللہ فرمائندا رات نو روندے آ گئے، عشائی یبکون دا لفظ ہوندا ہے کہ عشاء ہوئی تے رات نو روندے روندے آ گئے تے آکھن لگے ابا جی گل وہ ہوئی جڑی تساں آکھی آئی، اسی انہوں سامان کول بہا گئے، اسی شکار کرن کے اسے تے پچھوں بگاڑ کھا گئے۔ فرمایا مینوں بگاڑ دا سارا پتہ ہے، تہاڈا نفس بگاڑ ہے۔ یعقوب نے آخیا کئی گل نہیں لکی ہوئی یعقوب تو، تجھے یعقوب تو کئی نہیں لکتی تے اس تو کیویں لکے، جس دے بغیر یعقوب دی ذات ہی معدوم۔ فرمایا مینوں سب پتہ ہے یہ تہاڈے نفساں دیاں گلاں ہیں، وہ بگاڑے تہاڈا نفس جڑا کھا گیا میرے عزیز نو، بہرحال فصبر جمیل، فصبر جمیل، ان صبر ہی سونا، میں صبر ہی کرے گا۔ اللہ فرمایا تے بلے شاہ کیا میں تمہیں دساں آپ اس خوہ سٹایا نے، آپ کٹھا کے تے اتو کھوٹیاں درماں دے عوض بکوایا، اتو لے جا کے تے مصر بولی پوا دیتی سو ہے جی، مصر بولی پوائی سو تے اتھے جا کے عشق دا مل بکھایا سو، اتھے عشق دا مل بکھایا سو، اتھے فرمایا سو باویں نبی ہے جہاں بیچنے کو آئے تو بے دام جہاں بیچنے کو آئے تو بے دام بیچ دے۔ فیض احمد فیض آندا پہ اج دا شاعر کہ اگر بیچن تے آوے تو مفت بیچ دے وے، مگر اے اہل مصر وضع تکلف تو دیکھی، اے مصر والے باویں مفتی بیچ دیندا نا یوسف نو، تہاڈیاں بولیاں تو کوئی چیز نہیں، وہ بیچن تے آوے تو مفت بیچ دے وے، مگر اس دا انداز تو دیکھو۔ تسی یہ کرو کہ لازم ہے تم کو حکم عقوبت سے پیش تر، جدا تسی بولی لامن لگو اس تو پہلے کی کرو، ایک بار سوئے دامن یوسف تو دے، ذرا دیکھ لویا کہ مل کس دا لیندے پے، مل کس دا لگا، مل کس دا لگا دسو؟ یوسف تے مل کس نے لایا؟ عشق نے لایا، آپے لایا، آپے آہو، آپے چیتا، آپے مارن لایا، بہرحال و بہر نو۔ میرے دوستو رسول گرامی صلی اللہ علیہ وعلی آلہ وصحابہ وازواجہ وذریاتہ وسلم وصلی علیہ، آپ نور ہیں، تذکرہ ہو گیا، پھر آپ بشریت آئے، بشریت آئے باقاعدہ حمل دی صورت ماں دے شکم گئے، بڑیاں روایاتاں کہ آمنہ رضی اللہ تعالی عنہ آپ دی والدہ معظمہ منورہ مکرمہ
मुकद्दसा मुताहरा। दुनिया गल्लां दे इलावा कि आप नूं फलानी शै नजर आई तो फलानी शै नजर आई, सब तो पहले एक चीज जिहड़ी उन्होंने अपने च महसूस की, अपनी लौंडी नूं फरमाया बरका मुहम्मद पेट च आए, मुहम्मद दे वालिद अब्दुल्ला बगर्ज तिजारत यसरब गए हुए, वो यसरब जिसका नाम अज बोलो पता नहीं ना, मदीना, उस जमाने ये मदीना नहीं सी, यसरब सी, क्योंकि मदीना दा माना शहर होता, मदीना दा माना शहर, सिर्फ शहर। ये मदीना क्यों बनया, जो रसूलुल्लाह तशरीफ ले आए तो इसका नाम मदीनतुन नबी रखे, मदीनतुन नबी, नबी दा शहर। चुनाचे पहली तब्दीली और पहला तगय्युर जिहड़ा उन्होंने महसूस फरमाया और अपनी लौंडी बरका खादमा नूं दस्या कि आप तुहानूं पता हो सी कि ये सारे कुरैश अगरचे बुत परस्त सन मगर ये बुत परस्त पहले नहीं आए, हो गया। इब्राहिम और इस्माइल की औलाद हैं, ये खाले के तामीर करने वाले काबे की औलाद विचू सन उन्होंने इंसाना दे, और काबे का बाकायदा तवाफ किया करते हैं, मगर बुत परस्ती की तरफ रुजू होया, हौली हौली काबे दे विच भी बुत रख ले गए। चुनाचे आमना हसबे आदत, जिवें कुरैश नूं आदत सी मक्के वालियां नूं, आप हमल दे नाल पेट च मुहम्मद है, बच्चा है, उस दे नाल आप जदों पहली बारी मक्का दे विच दाखिल हुईयां, काबा दे विच बैतुल्लाह च दाखिल हुईयां जिथे बुत पे हैं, ते आपने अपनी लौंडी नूं हौली जी गल कीती कि मैनूं अज सारे बुतां तों नफरत हो। ये पहला तगय्युर फरमाया बरका, ये लफ्ज़ हैं आप दे, बरका देवता रहम करन, देवतियां नूं मनदे बरका देवता रहम करन। अज मैनूं पता नहीं पे लगदा कि मैनूं इन्हां सारे देवतियां तों नफरत क्यों हो गई। और उस दे बाद आप दी वलादत तक आमना काबे च ना गईयां। अर्ज ये है कि ये उस दी आमद बशरीयत दी दा पहला जलवा, उस दी बशरीयत दे विच तशरीफ लियावण दा पैदा हो गए, अल मुख्तसर पैदा हो गए आप। रिवाजे अरब दे मातहत उत्थे सरदारान कुरैश जिहड़े सन वो अपने बच्चियां नूं दाइयां नूं दे दिता करदे हैं। बनु साद एक कबीला हा जिस दे विच हलीमा सादिया रज़ी अल्लाह ताला अन्हा दा कबीला हा, और उन्हां दा काम ही ये हा, उन्हां दी तिजारत ये आई, या तो बकरियां भेड़ा पालते सन ते या फिर कुरैश दे आके बच्चे लेने ते उन्हां नूं पाल के उन्हां नूं सिखा के जबान अच्छी करके उन्हां नूं चलना फिरना सिखावना खर्चे के सारी तरबियत करनी, और जिसले 3-4 साल दे बच्चे होने उन्हां दे जावना वापस ते बड़े बड़े इनाम इकराम लेने। हलीमा में तशरीफ ले आईयां, मशहूर मारूफ वाकयात हैं, बाज ऐसे जो तुम सुन चुके हो। आप आईयां, आपने भी बच्चा लिया, यतीम हा बच्चा। की होया कि अब्दुल्ला जो उठे गए उथे ही इंतकाल फरमा गए। हजरत आमना जिहड़ियां आप दियां वालदा सन उन्होंने भी बड़े बड़े दुख उठाए। आप अपने शौहरे नामदार नाल सिर्फ 6 महीने का वक्त गुजारिया। 6 महीने के बाद ही आप बेवा हो गई सन, यानी कि हुजूर दी वालदा जवान बेवा सन। वो बड़ा अच्छा उन्होंने लिखा है कि छत के उत्ते चढ़ के जिसले काफले की वापसी का मंजर पैदा करता है, वो लिखने वाला किताब वाला, कि छत पे चढ़ के सब मक्के के लोग वेख रहे हैं कि काफला मदीना यसरब तो वापस आ रहा है, सब के लोग गए हुए हैं, सब इसे इंतजार है। बहरहाल आमना ने फरमाया अपनी लौंडी नूं कि बरका वेख अब्दुल्ला भी हुण आवन वाले हैं। बरका ने फरमाया कि बीबी जी अब्दुल्ला आज पहुंचने वाले हैं। ते आमना दे मुंह चो एक गल निकली, चूंकि शिकमे मुकद्दस दे विच मुहम्मद दी जात परवरिश पा रही है, ये मुंह गल निकली कि बरका पता नहीं अब्दुल्ला हैं या नहीं हैं, मैनू तो बेवगी का एहसास हो, मैनू ये मालूम पड़ा कि मैं बेवा हो चुकी। उसने आगे जी अपने मुंह चू ये लफ्ज गंदे ना आखो, अल्लाह ताला तुहाडा सुहाग कायम रखे। फरमाया मैनू इंज लगता है मेरा सुहाग ढल चुका है। वह गल हुई कि अब्दुल्ला ना पहुंचे। बहरहाल मोहम्मद पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नो हलीमा लेके चलिया गईयां। ये भी वाकया है कि ऊँटनी पहले चल नहीं सकती, जिदा वापस गई तो बड़ी तेज कदमां नाल चलदी आई। ये सारियां गल्लां हकीकत हैं, ईमान रखना चाहिए इन्हां गल्लां ते, और इस दे ईमान रखे बगैर हजूर ते ईमान नहीं रखा जा सकता। बहरहाल जो आप उत्थे पहुंचे 6 महीने दे हुए
साल दे होए, 2 साल दे होए, 3 साल दे हो गए, हर 6 महीने बाद हलीमा लिया के ते मिलवा जांदियां हैं दादे नूं ते मां नूं। आप दे सरपरस्त कौन रह गए हैं? हजरत अब्दुल मुतलब रज़ी अल्लाह तआला अन्हु, रसूल करीम दे दादा है बुजुर्गवार। जिस वक्त 3 साल का बच्चा होया, हुण मुलाहिजा करो कि इसका बचपन का फर्क नहीं। आप हलीमा नूं अम्मी क्या करते हैं? हलीमा नूं की फरमाते हैं? अम्मा, अम्मी। ते हलीमा दे शौहर जिसका नाम हारिस आ, उन्होंने अब्बा फरमाया। वाकई सही आ गया। क्या खुशकिस्मती है कि हारिस नूं आप अब्बा कहते सन, हलीमा नूं अम्मी कहते सन। जिस वक्त 3 साढ़े 3 साल दे हो गए ते आपने चलना दौड़ना शुरू कर दिता। हारिस एक दिन बकरियां वास्ते पट्ठे करके आ रहा है ते एक गठड़ी एक पट्ठे की गठड़ी नूं 3 साल का बच्चा मुहम्मद जिसका नाम है उठावन की कोशिश कर। आप उसको उठाते ने ते गिर जाते, नहीं उठा सकते। जिस 2-4 बारी आपने उठाया और गिर गया, ना उठा सके, ते आपने सवाल किया हारिस नूं, हलीमा दे शौहर नूं, अब्बा ये मेरे को क्यों नहीं चुकी जाती, मेरे को चाहिए क्यों नहीं जाती? वो हसे और कहने लगे, मोहम्मद बेटा ये तेरे को भारी है, तू है छोटा, ये तेरे को भारी है, ते छोटे को भार नहीं जमदे। पर मैंने समझ नहीं आती अब्बा कि छोटा बंदा भार क्यों नहीं चाह सकता? तो कि बेटा मैं तेन की समझावा कि छोटा भार नहीं चाह सकता, वो छोटा होता है, वो भार वड्डा होता। छोटा जहा बच्चा बोलता है, मगर अब्बा ये तो दस कि निक्कियां निक्कियां कीड़ियां मोटे मोटे दाने किवें चाह लेंगी? छोटियां छोटियां चिंटियां अपने को मोटे दाने किवें चाह के ते अपनियां खुडा च ले जांदियां? बचपन, आम बच्चा नहीं। बशरियत भी बेमिसल है। आप जैसा, आप बशर हैं मगर आप जैसा बशर कोई नहीं। आपकी बशरियत को मनना भी ईमान च दाखिल है। आप बशर ने मगर बशर आप जैसा कोई नहीं। उसने आख्या बेटा तू भी फलसफी ते तेरी मां भी फलसफी। हलीमा का नाम लिया। एक गल्ला दूसरे को पूछी, मेरे को ना पूछ। चले गए, रात हुई ते रात को नक्शा छिकदा है लिखण वाला कि एक लाइन सुते करते हैं हलीमा के खैमे च। एक पासे हारिस होंदा, शौहर हलीमा दा, अगू हलीमा, अगू मुहम्मद, ते फिर हलीमा दा एक बच्चा अब्दुल्ला, ते उन्हां दियां 2 बेटियां समिया ते शमिया। इन लाइन समझे आन कंबल उत्ते पा के किथे पलदा है, किवें पालिया। मेरे को किताब पई, उनके एक एक लफ्ज से आंसुओं के दरिया। हजूर दा बचपन इतना इंतहाई हसीन उसने दिखाया, सुबहान अल्लाह। और उन्होंने लोगों की खुशकिस्मती से इंसान अश अश कर उठता। रात हुई, खाना शाना खा के पूरा खानदान बह गया, ते छोटा बच्चा जिसका नाम मोहम्मद है बोलिया, अम्मी ये कीड़ियां किवें दाने चाह लेंदियां ते मेरे को गठड़ी क्यों नहीं जमती? फरमाया बेटा मोहम्मद मेरे लाल इस वास्ते कि तू छोटा है तो बोझ ज्यादा। सवाल किया, अम्मी बोझ की हुंदा? अम्मा बोझ की चीज होंदी है? फरमाया ए हाथ ही मेरा पकड़, तवज्जो करना, ये हुजूर का बयान है। ए मेरे हाथ नूं तू उठा। हुजूर ने उसका हाथ पकड़िया ते उठा दिता। फरमाया चुप चौ गया ना हाथ मेरा? बिल्कुल चौ गया। ले हुण चाह, हुण नचने, दूई बारी नचने। फरमाया ये की होया? हलीमा ने फरमाया पहले मैं इस ते बोझ ना पाया, ये हल्का आते तू चाह लिया, जदा मैं जोर लाया तो जोर का बोझ पाया तेरे को नहीं चुकया गया। फरमाया मगर मैंने समझ नहीं आती कि छोटा बंदा बड़ा बोझ क्यों नहीं चाह सकता? इसे गल पे इसरार। एक होर रात का वाकया कि पूरा घर आशिक हा हुजूर दा, पूरा बनु साद दा कबीला सिकदा हा मुहम्मद पाक नूं चावण वास्ते। और जिस दिन दे आप बनु साद दे कबीले तशरीफ ले गए, हलीमा सादिया दिया बकरियां ने इतना दुध देना शुरू कर दिता कि सारा कबीला पीवे ते दुध मोड़ी ना मुके। ते सारे आके हारिस नूं ये आख्या करते हैं, हारिस अज मुहम्मद नूं देवे ना जरा सी अपने अय्यड़ च फिरा लिया ताकि साड़ियां बकरियां का भी दुध बढ़ जाए। मगर हलीमा नूं इतना प्यार हो गया कि इश्क दी हद तक वो हुजूर नाल मोहब्बत कर दियां सन। वो आप दे कोल विसा नान खादियां देंदियां ना।
انہیں رات دا موقع ہے, خیمے دے وچ یہ پورا خاندان لیٹیا ہویا ہے. تے عبداللہ نے آکھیا جڑا حرس دا بیٹا تے حلیمہ دا بیٹا ہے کہ ابا کوئی کہانی سنا, جنہیں اسی بچیاں نو جھوٹیاں کہانیاں سنے رات. این اسی طرح عبداللہ نے ایک کہانی شروع کی تھی کہ ایک وقت آئے گا تے محمد جوان ہو جائے گا, مگر کہانی اس انج کر کے شروع کی تھی, محمد جوان ہو جائے گا تے یہ بہت بڑا کاہن بن جائے گا. کاہن سمجھتے ہو اس زمانے انہاں بتاں دے اوتے جڑے وڈے ہوندے ہیں نا, انہاں دے نگاہ داشت کرن والے, انہاں نو کاہن آکھیا جاندا. او نجومی بھی ہوندے ہیں, رملی بھی ہوندے ہیں, ایک قسم دے اس زمانے چ او پیر ہیں انہاں لوگاں. اگرچہ جھوٹے ہیں, بت بھی جھوٹے, وہ بھی جھوٹے, مگر اس وقت اس قوم دے ذہن وچ کاہن بہت بڑی چیز ہے. یا اس نے آکھیا کہ محمد کاہن بن جائے گا, تے حلیمہ دے منہ چ نکلیا حارث دیوتا مہربان کرن, مہربانی کرن, میرا لال کاہن کیوں بنے, میرا لال تے بہت بڑا سردار بنے گا. اس آگے چلو من لیا سردار بن جائے. حارث نے آکھیا سردار بن جائے گا تو کی کرے گا. حلیمہ نے آکھیا وہ کعبے دے اگوں ریشمی چادر بچھا کے بہ جاسی, اور تمام قریشی سردار اگوں اس دے ادب نال کھڑے ہو سن. تے اس دے بعد اس وقت میں بالکل بڈھی ہو جاسی, اور اس بڑھاپے دے وچ لاٹھی ٹیک دی میں اس سردار دی خدمت وچ حاضر ہو سا. تے ایک قریشی سردار آکسی اے بڑھیا تو کون ہے, تے میں آکسا اے محمد کیا تو مینوں نہیں پہچاندا. تے میں جدا اے نہ لیسا تو نہ سب دیاں تلواراں میان وچوں نکل سن کہ تو اس سردار نو محمد کر کے کیوں پکارے. این حلیمہ کہانی بنا کے سنا دے. اتنی گل ہوئی تے بچیاں نو نیند آمنی شروع ہو گئی. آپ نے کہانی بند کر دی تے ایک گل دے کے کہانی بند کرو تے بال مڑ اٹھی کے بہ جاندے. حلیمہ دے دوسرے بچے عبداللہ اور سمیہ شمیہ نے آکھیا امی اگا نہیں سنا. اس نے کہا میں نہیں سنیں دی, انہیں اپنے ابا تو سنا. حارث نے آکھیا بس کی ہونا ہاں بعد وچ اے پہنچی بڈھی ہو کے تے انہوں نے تلواراں چا لیاں. محمد نے آکھیا کہ اس کو کچھ نہ آکھو, اے میری ماں ہے, اے میری ماں ہے, انہوں کچھ نہ آکھو. تسی اس طرح کرو کہ چھنکنے لے آؤ بہت سارے, ان بچیاں نو خوش پہ کردا. چھنکنے لے آ کے تے سب سرداراں نو دے دیو تلواراں دی جگہ تے. وہ سارے نچنا شروع کرتے سن, چھنکنے بجاونے شروع کرتے سن. رسول خدا جس وقت پیارے بچے سن, آپ نے فرمایا کیا بڑے بندے بھی چھنکنے کھیڈ دیں, کیا تلواراں والے تلواراں چھوڑ کے چھنکنے نال دل بہلا لے سن. اس وقت حارث نے آکھیا بیٹا میں تو جھوٹ بولیا ہاں تانوں خوش کرن واسطے, تانوں ہساون واسطے, تسی بچے ہو تاکہ تسی ہسو. تے محمد دے چہرے تے اتنی سنجیدگی چھا گئی. آپ نے فرمایا حلیمہ نو مخاطب کر کے زمین پیرا نکل جاندی ہے کہ بچے دی یہ گل سن کے امی کیا ابا بھی جھوٹ بولتے ہیں. حلیمہ نو مخاطب کر کے فرمایا امی کیا ابا بھی جھوٹ بولتے ہیں. آپ تو کہتی ہیں جھوٹ نہ بولو اور ابا جھوٹ بولتے ہیں. حلیمہ نے کہا بیٹا تانوں ہساون واسطے. فرمایا کیا ہساون واسطے بھی جھوٹ بولیا جاندا. ایک گل ہوئی, فرمایا بچے سو جاؤ, سو جاؤ. لیٹ گئے, سارے سو گئے.